فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ۔ اے ایمان والو رب کو ڈر جو تے اپنے کل دی تیاری کر لو، اپنے کل دی فکر کر لو۔ واتقوا اللہ، اللہ کو ڈر جو۔ اللہ تعالی نے ایک آیت دے اندر دو مرتبہ اپنے تو ڈرن دا حکم دیتا ہے۔ کائنات دے رب نے اس بات دا پیغام دیتا ہے دنیا تے رہنا ہے رب کو ڈر دیا رہنے، رشتہ داری دے معاملے دے اندر رب دے کو ڈر دیا رہنے، دکانداری دے معاملے دے اندر رب دے کو ڈر دیا رہنے، تجارت دے معاملے دے اندر رب دے کو ڈر دیا رہنے، لین دین دے معاملے دے اندر رب دے کو ڈر دیا رہنے۔ گناہ کرن لگیا رب کو ڈر کے گناہ چھڑ دینے، قدم قدم تے اپنے دل دے اندر رب دا ڈر بٹھا لے گا، پھر کل دی فکر بڑھ جائے گی، کل دی فکر پیدا ہو جائے گی۔ کل تو مراد قبر دا دن، کل تو مراد میدان محشر دا دن، کل تو مراد جدوں سارے چھڈ جان گے، کلیاں جانا دنیا چھڈ کے، تن تنخواہ جانا دنیا تو، کسے نال نہیں جانا، کسے سجن یار نہیں نال جانا، کسے رشتہ دار نال نہیں جانا، کسے بہن بھرا نال نہیں جانا۔ میرے تیرے نال اگر قبر دے اندر کوئی چیز جانی ہے تے ساڈے نیک اعمال جانے نے۔ اور کیڑیاں چیزاں نے جڑیاں ساڈے مرن دے بعد دنیا تو جان دے بعد ساڈے کم آن گیاں۔ بس ایک حدیث تانوں سنانی ہے تے اجازت لے لینی ہے۔ ابن ماجہ دی روایت ہے، سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے، میرے تواڈے پیرو مرشد جناب محمد گاجو بھج کے درود پاک پڑھو، جناب محمد صلی اللہ علیہ وسلم عنوان کانفرنس دا عظمت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے میں بھی حصہ پا جمع گاز دے اندر۔ سورت جگانو سوڑی سیرت قرآن لوگو، سورت جگانو سوڑی سیرت قرآن لوگو، فلکوں فرشتے آئے بڑھ کے دربان لوگوں، سورت جگانو سوڑی سیرت قرآن لوگوں، حلقوں فرشتے آئے بڑھ کے دربان لوگوں۔ آمنہ دا بیٹا علی موڈے تے کملی کالی، ختم نبوت والی رب تو ہے شان پالی۔ جڑا جڑا ختم نبوت دا پہرےدار تے چوکیدار بیٹھا گج کے گو سبحان اللہ۔ آمنہ دا بیٹا علی موڈے تے کملی کالی، ختم نبوت والی رب کو ہے شان پالی۔ جس تے درود پڑھدا، جس تے درود پڑھدا آپ رحمان لوگو، سورت جگانو سوڑی سیرت قرآن لوگو۔ طرف جانا بڑا پیار والا بڑی محبت والا جملہ انشاءاللہ اگلے جلسے تک تو جملہ یاد رہے گا۔ ایڈی پیار ایڈی محبت والا جملہ محبت سماعت فرمانا۔ رات معراج والی، رات معراج والی، سلیمان جے بختہ والے، رات معراج والی، سلیمان جے تختہ والے، سب وچ کھڑائے اللہ یوسف جے بختہ والے۔ رات معراج والی، رات
رات معراج والی سلیمان جے تختاں والے سب وچ کھڑائے اللہ یوسف جے بختاں والے کلے نو مصلا دے کے آقا نو مصلا دے کے کیتا امام لوگو آقا نو مصلا دے کے کیتا امام لوگو سورت جگانو سونی سیرت قرآن لوگو اے دینا بھی بڑا جملہ پڑھ لگا ذرا اپنے بیٹھن دا اپنی محبت دا ثبوت دیا دے جابر دی گانڈی وچوں جابر دی گانڈی وچوں مجمیر جاون والا جابر دی گانڈی وچوں لشکر جاون والا جابر دی گانڈی وچوں مجمیر جاون والا جابر دی گانڈی وچوں لشکر جاون والا ترازوان دا ٹائم آوے امت بخشاون والا ترازوان دا ٹائم آوے امت بخشاون والا صدیق تے فاروق لے لے صدیق تے فاروق لے لے ونڈن گے جام لوگو صدیق تے فاروق لے لے ونڈن گے جام لوگو سورت جگانو سونی سیرت قرآن لوگو میرے بڑے پیروں ور سجدہ محمد صلی اللہ سارے درود پاک پڑھو صلی اللہ ماشاءاللہ قائد ضلع برادر محترم حضرت مولانا حافظ مزمل الدین صاحب حافظ اللہ تشریف لے آئے اللہ تو جو کرنا آئیے میں نبی پاک دا فرمان کو ہم سنا ہے تو اجازت لے رہی رحمت کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا ان مما یلقق المؤمن من عمله وحسناته بعد موته نبی پاک فرماتے نے وہ عمل جڑے بندے دے مرن دے بعد مومن دے فوت ہون دے بعد دے کام آندے نے موت دے بعد جڑے بندے دے عمل کام آندے نے رحمت کائنات نے اس حدیث پاک دے اندر 7 عمل بیان کیتے نے انشاءاللہ 7 عمل کو انہوں سنانے نے اجازت لے لینگے پہلا عمل نبی پاک فرماندے نے علما وعلمہ نشرا نبی پاک فرماندے نے علم دی نشر و اشاعت کرنا جب تک سلسلہ نشر و اشاعت دا چلتا رہندے بندہ قرآن پاک لے کر کے مسجد دے اندر رکھ دیندے لوگ پڑھتے نے انہوں قبر دے اندر ثواب ہوندا رہندا ہے بندہ کوئی کتاب چھپوا دیندا دینی کتاب جدی اندر رب دے قرآن دی آیتاں نے نبی پاک دیاں حدیثاں نے پڑھن پڑھاؤں دا سلسلہ چلتا رہتا ہے اللہ قبر دے اندر ثواب عطا کر دیندے یا کوئی ایسا بچہ جڑا بندہ جڑا بچہ قرآن دی تعلیم حاصل کر رہے یا حدیث دی تعلیم حاصل کر رہے وہ دے اپنا پیسہ خرچ کر دیندے اے بچہ عالم دین بن جاندے جب تک دین دا کام کردا رہندے قبر دے اندر بندے نو ثواب ملدا رہندا ہے اللہ ان مما یلقق المؤمن من عمله وحسناته بعد موته اللہ مرن دے بعد پہلا کمال والا عمل علم دی نشر و اشاعت کرنا قرآن و حدیث دے پیغام عام کرنا لٹریچر دی شکل دے اندر کتابی شکل دے اندر یا کسی تے پیسہ خرچ کر کے جڑا دین دا مبلغ بن جائے دین دا دائی بن جائے قرآن دا حافظ بن جائے حدیث دا عالم بن جائے جب تک دین دی خدمت کرتا رہے گا جناب فوت ہونے والے نو قبر کے اندر ثواب ملتا رہے گا تو دوسرے نمبر تے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندے دے فوت ہونے دے بعد قبر کے اندر جڑا عمل کام آئے نبی پاک فرماندے نے وَوَالَدًا صَالِحًا تَرَكَ بندہ اپنی زندگی دے اندر اپنی اولاد نیک بنا جاندے اپنی وراثت دے اندر اپنی اولاد نو اپنے ترکے دے اندر اپنی اولاد نیکی تے لگا
کے چلا جاندے میرے وال ویکھیا دے بروپی ناگرا دستا سیال کور دو پاسیو اج سوچ رہے اسی 50 سالاں دے ہو گئے 60 سالاں دے ہو گئے ساڈی اولاد دے اندر ساڈے بیٹے بھی نے بیٹیاں بھی نے اسی اپنے بیٹیاں دے نام پلازے کروا دیتے نے اسی اپنے بیٹیاں دے نام کوٹھیاں لگوا دتیاں نے اسی اپنے بیٹیاں دے نام بنگلے لگوا دیتے نے ساڈے بیٹیاں دے نام مربے تے جناب پیڑیاں موجود نے اے پیڑیاں مربے کوٹھیاں بنا دے ساڈے مرن دے بعد ساڈے بچیاں دے کم آن گے اگر اسی اپنے بچیاں نو نیکی تے لگا گئے انہاں دیاں نیکیاں قبر دے اندر ساڈے کم آن گیاں ہن سوچن والی بات ہے کوٹھیاں تے بڑھا دتیاں نے بنگلے تے بڑھا دیتے نے مربے تے بڑھا دیتے نے دکاناں تے بڑھا دتیاں نے پر اپنے بچیاں نو نیکی تے کنا کو لگائے او میرے بچے کنے کو نماز پڑھدے نے ساڈے بچے کنے کو قرآن پاک دی تلاوت کردے نے ساڈے بچے کتنے کو نیکی دے رستے تے چلدے نے اگر تے نیکی تے چل رہے نے تے پھر مبارکباد دا حقدار ہے خوش نصیب اللہ دی قسم تو چلا جائے گا انہاں صفا تے بیٹھ کے کہنا رب رحمہما کما ربیانی صغیرا رب رحمہما کما ربیانی صغیرا ورنہ گناہ کیے بندہ دنیا تو ٹر جاندے اولاد قبراں دے نشان بھی بھول جاندی ہے لوگ قبراں تے جا کے ماپیاں واسطے دعا بھی نہیں کردے نہ بھلایا کر ماپیاں نو یاد رکھیا کر حضرت نوح علیہ السلام رب دے پیغمبر نے لیکن اپنے ماں باپ نے بلایا کہتے نے ربی غفر لی ولی والدیا اللہ مینوں بھی معاف کر دے تے میرے ماپیاں نوں بھی معاف کر دے یاد رکھیا کر اپنے ماں باپ نو اگر ٹر گئے نماز تو بعد یا نماز دے اندر یا چل دیاں پھر دیاں یا کسی بھی موقع تے نماز سے بخش دی دعا منگیا کر زیادہ نہیں تے ہفتے بعد اپنے ماپیاں دی قبر تے چلا جایا کر انہیں دو فائدے ہو گئے ایک تے فائدہ ہوئے گا تینوں قبراں یاد رہن گیا تینوں آخرت یاد رہے گی دوسرا اپنے ماں باپ واسطے دعا کرتا رہے گا ماں باپ نو یاد رکھنا میرے محمد پاک نے بھی نہیں بھلایا صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام ایک دن مدینہ پاک دے بازار جنروں گزر دے پہلے نبی پاک چلدیاں ایک ایسے مکان دے قریب آ کے کھڑے ہو گئے نبی پاک فرما دے میرے صحابہ اے وہ مکان ہے جس مکان دے اندر میں بھی اپنی امی آمنہ تیرا اس جگہ تے قیام کیتا سی اس جگہ تے رکیا 50-55 سال گزر گئے میرے پیغمبر نے اپنی ماں آمنہ نو نہیں بھلایا ماپیاں نو یاد رکھیا کرو جے ٹر گئی ہے قبر اندر او چلے ماں نہیں لبڑی او یارا ماں نہیں لبڑی جو ٹر گئی ہے قبر اندر او چلے ماں نہیں لبڑی او یارا ماں نہیں لبڑی ہو جئی ٹھنڈی تے مٹی کی تیری چھاں نہیں لبڑی یارا ماں نہیں لبڑی جی تو دنیا ستائے گی پھر تینوں ماں یاد آئے گی جی تو دنیا ٹکرائے گی پھر تینوں ماں یاد آئے گی تو روئیں گا قبر دے بے تو روئیں گا قبر دے بے اکو پھر گا نہیں لبڑی یارا ماں نہیں لبڑی رواویں گا ستاویں گا جماندہ دل دکھاویں گا رواویں گا ستاویں گا جماندہ دل دکھاویں گا غماں کو سر چھپاون لئی کتے بھی تا نہیں لبڑی یارا نا نہیں
نہیں لبھنے رب رغم ہما کما ربیانا صغیرا میرے پیغمبر صلوات و سلام نے فرمایا بندے دے فوت ہون دے بعد بندے دے دنیا تے جان دے بعد جڑا عمل بندے دے کام آئے گا والدن صادقا ترکا اسٹیج علماء بیٹھے نے میری دعا ہے اللہ انہاں دے ماپے زندہ نے تے زندگیاں دراز فرماؤ انہاں دے سائے انہاں دے سلامت رکھ تے جنہاں دے ٹر گئے نے اللہ دی قسمیاں جگہ جگہ تے رب دی توحید دا نعرہ مار دے کر دے رہے نبی پاک دی عصمت بیان کر دے پھر دے نے کتاب و سنت دی دعوتیں دے پھر دے نے دین دا کام کر دے پھر دے نے اللہ قبر دے اندر ثواب عطا کر دے اللہ قبر نو جنت عطا بنا دے اللہ قبر نو ٹھڈیاں کر دے دے آئیے اپنے بچیاں نے ایک بنائیے اے نیکیاں اللہ دی قسم قیامت تک جاری رہ گیا اے اقوت نیکیاں والا قیامت تک چلتا رہے گا والا تن صالحا ترا کا اور تیسرے نمبر تے نبی پاک نے صلوات و سلام نے فرمایا او مصحف مراسا بندہ اپنی وراثت کے اندر قرآن چھڑ جاندے اپنی وراثت کے اندر قرآن والا چھوڑ کے چلا جاندے قرآن وراثت کے اندر چھوڑن تو مراد یا تے بندہ اپنے ہاتھ دے قرآن پاک تحریر کر جاندے یا اپنے بچیاں نو قرآن پاک پڑھا جاندے اور پڑھو پینا کرے والیو اردا گرد تو آن والے دوستو جاؤ اپنے گھر دے اندر ویکھو اپنے بچیاں دے اندر ویکھو ساڈے گھر دے اندر قرآن پڑھن والے کتنے کو نے ساڈے بچے کنے کو قرآن پڑھتے نے ساڈیاں بیٹیاں کنیاں کو قرآن پڑھدیاں نے اج قرآن تو دور ہو گئے ذلت رسوائی ساڈا مقدر بڑھ گئی آدھا نبی پاک نے فرمایا سی ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع به آخرین فرمایا قرآن جدی وجہ کر کے اللہ قوماں اونچیاں کر دیندا ہے اے قرآن جدی وجہ کر کے لوگ ذلیل ہو جاندے نے جڑا قرآن نو سینے لگاندے رب اونچا کر دیندے جڑا قرآن نو کڈ کر دے اللہ ذلیل تے رسوا کر دیندے اج مہنگائی دا رونا روندے ہو اج پٹرول تے مہنگے ہون دا رونا روندے ہو اج آٹا تے چینی تے گھیو مہنگا ہون دا رونا روندے ہو او دی وجہ ہے اسی دنیا نال چمٹ گئے ہاں سوشل میڈیا نال چمٹ گئے ہاں لیکن قرآن نال ٹوٹ گئے ہاں قرآن نال ساڈا ناتا ٹوٹ گئے آئیے میرے برادر اپنی وراثت کے اندر قرآن چھوڑ کے جائیے اسی دنیا تو ٹر جاواں گے اے چلتے پھرتے رب دا قرآن پڑھتے رہن گے اللہ قبر دے اندر ثواب عطا کردا رہے گا اور چوتھے نمبر تے نبی پاک نے فرمایا او مسجد بنا بندہ اپنی زندگی دے اندر مسجد بنا جاندے اے مسجد چلتی رہندی ہے تے قبر دے اندر ثواب ملتا رہندا ہے اللہ میں نہیں کہندا 20 مرلے خرید کے تے 20 مرلے دی مسجد بڑا میں نہیں کہندا 10 مرلیاں تے مسجد رب دا گھر تعمیر کر میں نہیں کہندا 5 مرلیاں دے اندر اللہ دا گھر مسجد بڑا میں نہیں کہندا 1 مرلے دے اندر رب دا گھر مسجد بڑا جتنی کو توفیق دیتی ہے رب نے اگر 1 کنال دی توفیق دیتی ہے تے اوتھے مسجد بڑھا دے اگر 10 مرلیاں دی توفیق دیتی ہے تے اوتھے مسجد بڑھا دے اگر 5 مرلیاں دی توفیق رب نے دیتی ہے تے مسجد بڑھا دے 1 مرلے دی رب نے توفیق دیتی ہے تے مسجد بڑھا دے نہیں تے کسی ایسی جگہ تے چلا جا جتھے رب دا گھر بندا پے کم از کم 1 مصلی دے تے جا کے پیسے دے دے رب نے اللہ دی قسم اس مسجد دی وجہ کر کے تینوں عظمت عطا کرنی ہے لوگ دنیا والے اس مصلی تے کھڑے ہو کے نماز پڑھتے رہن گے اللہ قبر دے اندر ثواب عطا کردا رہے گا بڑا کچھ بنا لیا کو قبر واسطے بھی کچھ بنا لئیے بڑا کچھ بنا لیا کوٹھیاں بنا لیا بگلے بنا لے جدادہ بنا لیا کروڑوں دا بیک بیلنس کٹھا کر لیا آئیے میرے برادر میرے محترم قالتی فکر کیجئے اللہ دی قسمیں جو ہی ساواں دی ڈور ٹوٹنی ہے ساڈے نام دے نالوں ساری وراثت مکنی ہے ساواں دی ڈور ٹوٹ گئی وراثت و حق مک گیا ساری وراثت دے وارث ساڈے بچے بن گئے ساڈا دے حق
اللہ تے کفیت بعد دفعہ انتی بڑھنے دی تو دے کر رہا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام فرمان دیڑا بندہ مسجد پڑھا جاندے مسجد دا سلسلہ چلتا رہندے قبر دے اندر ثواب ہوندا رہندے میرے برادر بندہ دنیا تو چلا جاندے دولتاں بڑیاں نے شہرتاں بڑیاں نے کوٹھی بڑی ہے بنگلہ بڑے اینا بچیاں نو بڑے لاڈا نال پالے کسے نو ڈاکٹر بنائے کسے نو وکیل بنائے کسے نو جج بنائے کسے نو قاری بنائے کسے نو حافظ بنائے کسے نو عالم دین بنائے کسے نو انجینئر بنائے سارے انو بڑے چاواں نال بجڑا پڑھایا ہے اللہ کو مکان سونا بنا کے دیتے تے ادھر کائنات دے رب دی طرفوں پیغام اجل آ گیا کل نفس ذائقۃ الموت ساواں دی ڈور ٹوٹ گئی ہے دنیا تو چلا گئے ادھر جناب دے جسم دے اندر روح برباد کر گئی ہے محبتاں دے انداز بدل گئے وہ بچے جڑے اپنے باپ دے بغیر ایک پل بھی نہیں رہ سکتے سن اج شام پہ گئی نے یہ کہندے نے جلدی کرو رات ہوندی پئی ہے اندھیرا ہوندا پیا ہے اللہ کو اکبر انہاں رات بھی نہیں تینوں رکھنا اندھیرا پین تو پہلو جنگل بیابان قبرستان دے اندر چھٹانے او شکار بندیا ساڈے دے ندانیا او شکار بندیا ساڈے دے ندانیا تیری آئی کیتیاں تیرے اگے آنیاں تیرے اگے آنیاں او شکار بندیا ساڈے دے ندانیا تیری آئی کیتیاں تیرے اگے آنیاں تیرے اگے آنیاں ساتھیاں تے تیریاں نے ساتھ نہیں نبھانا کلا ایتھے آیا تے کلا اے تو جاونا زیادہ تو زیادہ کئی وفا کرن گے تے جنازہ پڑھ لین گے اور زیادہ وفا کرن گے جناب چار پئی نو کندھا تے کر کے قبر دے قریب چھڈان گے اور زیادہ وفا کرن گے تے قبر دے اندر اتار دین گے اور زیادہ وفا کرن گے تے مٹی دے بھوک بھر بھر کے پا دین گے اور زیادہ وفا کرن گے تے قبر دے اوتے کھڑے ہو کے دعا کرن گے نال کسے جانا کسے نال نہیں جانا بچیاں نال جانے نہ سجنا نال جانے یا یارا برار جانے نہ بینیاں نال جانے او شکار بندیا ساڈے دے ندانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں تیرے اگے آنیاں ساتھیاں تے تیریاں نے ساتھ نہیں نبھانا کلا تے آیا تے کلا اے تو جاونا رات ہی بھی رکھنا رات بھی نہیں رکھنا رات بھی نہیں رکھنا تیرے دل جانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں تیرے اگے آنیاں نہیں سمجھیں سمجھانا چاہنا مٹیاں دے تلے جدو ڈیرا ساڈا ہونا کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے کنے سانو رونا ہے مٹیاں دے تلے جدو ڈیرا ساڈا ہونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے جس دن اگلے چخان والے جانے گا نیچ لے گئے اکھیاں تے چٹا جوڑا پاویں گا تیرے کی سے لگ دے میرے کی سے لگ دے کول نہ کھلوڑا کنے یاد کرنا تے کنے سانو روڑا کنے سانو روڑا چودھری صاحب دنیا تو جا رہے ہیں نمبردار صاحب دنیا تو جا رہے ہیں ڈیرے دار صاحب دنیا تو جا رہے ہیں بڑے بلازیاں والے بڑے مربیاں والے بڑے زمینہ والے اس دنیا تو جا رہے ہیں تے نال کی لے کے جا رہے ہیں دنیا دے سب ساتھ
کی سجڑ بیلی چھڈی جانا وا اور رہندا سا جتے میں حویلی چھڈی جانا وا اللہ جانے میرے نال اللہ جانے تیرے نال اگے کی ہونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے کنے سانو رونا ہے اللہ دا قرآن فرمایا انما یأمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر وأقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ وعصى اولئک ان یکونوا من المقتدین اللہ او کوئی اللہ دے گھر آباد کر دینے جنہ دے دلان دے اندر آپ دا ڈارے آئیے میرے برادر چار گلہ ہو گیا میرے پیغمبر سلام نے چار عمل دسے چار کام ایسے دسے جڑے قبر دے اندر کام مان گیا یہ پنویں بات دا بیان کرا میرے بڑے پیر عمر شاہ جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام فرماتے ہیں رحمت کائنات علیہ السلام نے فرمایا اللہ پنجواں کام تمہارے سامنے رکھنا چاہنا نبی پاک فرماتے ہیں بندہ کو مسافر خانہ تعمیر کر دیں دے رائی مسافر دے اندر سستان دینے آرام کر دینے جب تک سلسلہ چلتا رہتا ہے قبر دے اندر ثواب ہوتا رہتا ہے چھٹے نمبر دے نبی پاک نے فرمایا بندہ کو نہر جاری کروا دیں دے کنواں کھدوا دیندے کو پمپ لگوا دیندے کو موٹر لگوا دیندے جا تلاش کر اپنے جناب ضلع سیالکوٹ دے اندر کوئی ایسی مسجد لب لے جتے نلکے دی ضرورت ہے نلکا لگوا دے جتے پمپ دی ضرورت ہے پمپ لگوا دے اللہ دی قسمیں نمازی وضو کرتے رہیں گے قبر دے اندر تینوں ثواب ملتا رہے گا اور 7ویں نمبر تے آخری گل کر کے میں بات ختم کرنا چاہنا ہوں نبی پاک علیہ السلام فرماندے نے بندہ اپنی زندگی دے اندر تندرستی دی حالت دے اندر اپنے ہاتھ نال اپنے مال دے اندر خرچ کر جاندے خرچ والا سلسلہ جدے تے جناب کر جاندے اونوں پیدا ہوندے او فائدہ رب تعالی اس فائدے دا اجر عطا کر دے قبر دے اندر ثواب عطا کر دیندے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ آج دی سب نو فکر ہے کل دی کسے نو فکر کوئی نہیں اللہ اللہ آج دی کی فکر ہے جناب 20 سالاں دا تے پلانک 60 سالاں دی کر کے بیٹھے ہے 30 سالاں دا پلانک 100 سال دی کر کے بیٹھے ہے 50 سالاں دا تے اپنی 5 نسلاں دی سوچ کے بیٹھے تے پتہ نہیں کیڑے ویلے ساواں دی ڈور ٹوٹ جانی ہے قبر دے معاملات تو بے خبر ہے قبر نو بھول گیا ہے آخرت دے معاملات نو بھول گیا ہے میرے برادر پیغام میں کوئی دے کے گل مکانا چاہنا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ